في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما رب زدني علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ثم أوحينا إليك أن اتبع ملة إبراهيم حنيفا وما كان من المشركين. صدق اللہ العظیم. ہمہ قسم دی حمد و ثنا سونے اللہ مالک العالم کی ذات واسطے جڑا ساری کائنات دا شہنشاہ خالق و مالک داتا و گنج بخشے علا کل شیء قدیر فعال لما یرید. ہر ایک چیز تے باکمال قدرت رکھن والا ہے. درود و سلام آمینہ دلال پیکر حسن و جمال صاحب شرف و کمال ساری کائنات دے سردار جگہ دے پیر رب دے حبیب جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی اقدس و اطہر و واسطے. عزیزان گرامی دوستو بزرگوں بھائیوں نوجوان ساتھیوں پردہ نشین میری ماؤں اور بہنوں، تسی وقت نال ماشاءاللہ الحمدللہ اللہ کے گھر کے اندر تشریف لے کے آئے ہو. اللہ پاک تہاڈا آنا اپنی بارگاہ الہی دے اندر مقبول و منظور فرما لے. یہ بات مشہور ہے کہ ہر بندہ اپنے گھر کے اندر اونوں ہی بلاتا ہے جہدے نال بندے نوں پیار ہوندا ہے، محبت ہوندی. اللہ پاک بھی
بندے نو اپنے گھر کے اندر بلاتا ہے جیدے نال اللہ پاک نو محبت ہوندی ہے، پیار ہوندا ہے۔ میں تے ایک جگہ تے پڑھ رہا سا جیدے نال اللہ پاک ناراض ہونا، توجہ نال گل سنیا جے، جیدے نال اللہ پاک ناراض ہون او دی روزی روٹی بند نہیں کرتے، او دا کھان پین بند نہیں اللہ پاک کرتے، بلکہ رزق کو اللہ پاک زیادہ دیندے نے، وافر دیندے نے۔ جیدے نال اللہ ناراض ہون اللہ پاک کو اپنے اگے جھکن کی توفیق ہی نہیں دیتے، اپنے اگر جھکن کی توفیق ہی اللہ پاک کھو لیندے ہیں۔ وہ ایک بندہ سی نا، کسی دی مزدوری کرتا سی، کسی دا کام کاج کرنا، محنت کرنی، مزدوری کرنی، نماز دا ٹائم ہویا، انہوں کہنے لگا میرے مالک نماز دا ٹائم ہو گیا، میں نماز پڑھنے واسطے جانا چاہنا۔ وہ مالک آنا میں جا تو نماز پڑھن چلے ہیں، کام میرا کرنا ہے، پیسے میں تینوں دینا تے نماز کو کسی اور ہی پڑھن چلے ہیں، بہ جا نہیں جان دینا۔ آندا ہے جی تم مالک تے ہیں، میں تیرا کام تے کرنا، لیکن میرا حقیقی مالک اللہ ہے، میں نماز پڑھتی میں نماز پڑھن جان دے۔ وہ آندا نہیں جان دینا۔ وہ آتا ہے یار میرے تو پیسے کاٹ لیں جتنا ٹائم لگے گا، لیکن میں نماز ضرور پڑھنی ہے۔ وہ آتا چل نماز پڑھ کے آ جائی تو لیکن جلدی پہنچ جائی، یہ نہ ہوئے کہ تینوں میں اتنے وڈیگدا رہا، چلا گیا نماز پڑھنے واسطے، نماز پڑھ لیے تے نماز پڑھ کے نہ تے مسجد دے سین وچ کر کے ٹرتا ہے، کدے ادھر جاندا ہے، کدے ادھر آندا ہے، کدے ادھر جاندا ہے، چکر کٹ رہا ہے۔ وہ مالک آیا تے باہر دروازے 'چ کھلو کے نہ اونچی آواز نال بلا کے آندا ہے او کیڑی چیز ہے جڑی تینوں باہر نہیں آن دیندی، اتنی دیر ہو گئی تیرے میں ڈیگنا پاپیا باہر کیوں نہیں آندا، کیڑی چیز ہے جڑی تینوں اندروں باہر نہیں آن دین دئی؟ وہ آندا ہے جیڑی چیز تینوں اندر نہیں نہ آن دین دئی وہی مینوں باہر نہیں آن دین دئی، یعنی کہ تینوں اللہ اندر نہیں آن دین دیا مسجد وچ تے مینوں اللہ پاک باہر نہیں جان دین دیا۔ میرے نال اللہ پاک پیار ہی نہ کرتے ہیں، محبت ہی نہ کرتے ہیں، مینوں اللہ دے گھر وچ سرور ہی بڑھا رہا، مزہ ہی بڑھا رہا۔ اور تسی اس بات تو آگاہ ہو اللہ دے گھر وچ جدوں بندہ آ جاتا ہے نا، اللہ مشکلاں پریشانیاں اپنی رحمت نال آپے ہی دور کر چھڈدے ہیں، ساری مشکلات ٹینشن اللہ پاک دور کر دیتے ہیں۔ اج دا عنوان تے موضوع ہے کہ سیرت ابراہیم علیہ السلام، چونکہ اساں تے بیان نہیں کیتی سیرت اس دفعہ ساڈی رہ گئی ہے، میں مختصر دیاں گلاں مین پوائنٹ تہاڈے سامنے رکھاں گا۔ حضرت ابراہیم علیہ السلام توحید نو پہچانیا، توحید دی وجہ تو بڑیاں ماراں تے بڑیاں مشکلاں تے بڑیاں مصیبتاں آئیاں نے، پھر یہ مصیبتاں کے ڈٹے رہنے بالآخر اللہ سبحانہ و تعالی نے اس بات کا اعلان فرمایا وَاتَّخَذَ اللَّهُ إِبْرَاهِيمَ خَلِيلًا، جڑا ابراہیم نے اے میرا دوست ہے۔ اللہ کی آندے نے ابراہیم میرا دوست ہے، تے دوست دے کنے حرف نے؟ ادھر دیکھو ذرا، کنے حرف نے؟ 4۔ کنے؟ بولو ذرا سارے ماشاءاللہ، کنے حرف نے؟ 4۔ تے انہاں 4 حرفاں وچوں ایک بھی گھٹ ہوئے تے بندہ دوستی دے لائق رہندا نہیں رہندا۔ 4 حرف نے، دال با سین تے تا۔ دال دے نال دیانتدار، وا دے نال وفادار، سین دے نال سچا تے نال تابعدار۔ یہ 4 چیزاں جہدے وچ ہون وہ بندہ دوستی دا حقدار ہوندا ہے، وہ دے نال دوستی کرنی چاہیے۔ تے حضرت ابراہیم علیہ السلام دے وچ 4 چیزاں موجود سن تے اللہ پاک نے عرشاں تو اعلان فرمایا ابراہیم میرا دوست ہے، تے نال اللہ پاک اس بات کا تذکرہ فرما رہا ہے وہ کی ہے، ذرا توجہ میرے وال کرتے جایا جے، اج محبت تے پیار دے نال گلاں سنتے ہیں نا تساں، اللہ پاک دا قرآن کی کہہ رہا ہے، فرمایا ثم اوحینا الیک ان اتبع ملۃ ابراہیم حنیفا وما کان من المشرکین۔
نہیں سی میرا ابراہیم تے مواحد سی میرا ابراہیم تے میرا تابعدار تے فرما بردار سی اللہ سیر تے ابراہیم ناظر والا تواڈے سامنے رکھنا چاہنا پیارے ابراہیم نے رب نو پہچانیا کیتے اپنے رب دی پہچان کس طرح کیتی ہے اس طرح کر کے عراق دے علاقے وچ پیدا ہوئے نے پیارے ابراہیم علیہ السلام والسلام ان کر کے دورن پھرن لگ پیا نے ایک دن اپنی ماں دے کول جا کے بیٹھ گیا نے آندے نے اے اماں جان اے میری والدہ میں تواڈے کول پوچھنا اے جانا مینوں اے دسو مینوں پیدا کرن والا کون ہے مینوں بنان والا کون ہے مینوں اس دنیا تے لے کے آن والا کون ہے اے دسو میرا رب کیڑا ہے ماں بول کے آتی ہے بیٹا ابراہیم تیرا رب میں ماں حضرت ابراہیم آدھے نے اماں دس تیرا رب کیڑا ہے ماں بول کے آتی ہے میرا رب تیرا باپ ہے حضرت ابراہیم آدھے نے دس امی میرے باپ دا رب کیڑا ہے ماں بول کے آتی ہے تیرے باپ دا رب نمرود ہے نمرود پیدا کرنے والا تیرے باپ نا حضرت ابراہیم آدھے نے اماں جان نمرود دا رب کیڑا دیکھو نا جی سوال تے سوال رب دی پہچان کرنی ہے نا ساڈے تے ہم بچیاں نو انہاں دا شوق ہوندا ہے ابو جی سانو موٹر سائیکل لے کے دو ابو جی سانو موبائل لے کے دو ساڈے بچے تے انج دے سوال کرتے ہیں نا لیکن پیارے ابراہیم کی کہہ رہے ہیں ابو جی اماں جی یہ دسو میرے باپ دا رب تے نمرود ہے لیکن نمرود دا رب کیڑا ہے نمرود نو پیدا کرنے والا کون ہے ماں بول کے آتی ہے بیٹا نمرود سارے دا رب ہے یہی سارے نو پیدا کرنے والا ہے یہی سارے نو رزق دینے والا ہے یہی سارے دا کل شیء قدیر ہے یہی سارے دا قادر ہے حضرت ابراہیم بی مادر نانا اماں جی یہ نہیں ہو سکتا ابراہیم نو پیدا کرنے والا کوئی ہے نمرود نو پیدا کرنے والا کوئی ہے امی جی نمرود دا بھی کوئی اور مالک ہے اور کوئی پیدا کرنے والا ہے ماں دی بیٹا نہیں یہ سارے نو پیدا کرنے والا ہے ماں نے نہیں دسیا ماں نو نہیں پتا ماں تے اگے مشرک ہے ماں نو علم کوئی نہیں حضرت ابراہیم آدھے نے انہاں تے مینوں دسیا کوئی نہیں ہن میں خود آپ اپنے رب کی پہچان کرنی ہے کیڑا پیدا کرنے والا ہے کنے مینوں بنایا ہے اسرا کر کے پیارے ابراہیم علیہ السلام رات دا سناٹا چھا چکے ہے یہ حضرت ابراہیم طور پہ کہ آدھے نے میں رب کی پہچان ضرور کرنی ہے اسرا کر کے پنڈوں نکلے نے دیکھ کر کے آسمان تے ستارے ٹمٹما رہے ہیں آسمان تے ستارے چمکدے نے پے پیارے ابراہیم آسمان ول ویکھ کے آندے نے فلما جن علیہ اللیل رأى کوكبا حضرت ابراہیم آندے نے اوے جڑا آسمان تے جڑا ستارہ چمکدا ہے نا پیا اج دی روشنی اتنی زیادہ ہے اور جڑا ایڈا سونا پیا لگدا ہے جڑا ایڈا سونا پھبدا ہے پیا یہی رب ہو سکدا ہے کالا تا ربی اے رب یہ گل کیتی نا تے آندے نے ہن ٹر چل تینوں پتہ تے لگ گیا رب کیڑا ہے ابراہیم گھر چلے گئے تے صبح دا سورج نکلیا وہ ستارے دی روشنی ختم ہو گئی تے حضرت ابراہیم کی آندے نے فلما افل قال لا احب العافلين حضرت ابراہیم آندے گھر ہے تے غروب ہو گیا یہ دی تو روشنی ختم ہو گئی ہے نہیں رب ہو سکتا تے پھر عشاء ٹائم پھر رات نو نکلے پر دوسرے دن اسرا کر کے آ کے ویندے نے فلما رأى القمر بازغا قال هذا ربي این کر کے نا نال چن چمکدا پیا چن دی بڑی روشنی
آدھے یار وہ تو چھوٹا سی ستارہ اے جڑا نال چن چمکدا ہے نا یہ دی روشنی زیادہ ہے یہ رب ہو سکتا ہے یہ میرا معبود ہو سکتا ہے حضرت ابراہیم علیہ السلام چلے جاندے نے تے اگو صبح ہوئی نا پھر سورج نکلیا سورج کی روشنی پیدا ہوئی سارا علاقہ روشن ہو گیا پیارے ابراہیم علیہ السلام آندے نے اے ابراہیم او جڑا ستارہ سی غروب ہو گیا چاند بھی غروب ہو گیا انہاں دی روشنی ختم ہو گئی ہے اے جڑا ہن نکلیا فلما را الشمس بازغۃ قال هذا ربی هذا اکبر اونا تو بڑا بھی لگتا ہے یہ دی روشنی بھی زیادہ ہے یہ سارا علاقہ زیادہ روشن کیتا ہوا ہے یہ اونا تو بڑا یہ رب ہو سکتا ہے حضرت ابراہیم علیہ السلام سورج نو رب بنا دیا اللہ اللہ جدوں یہ گل نہ بنی نا حضرت ابراہیم علیہ السلام اپنی قوم والے ول ویکھ کے آندے نے فلما افلت قال یا قوم انی بریء مما تشركون انی وجهت وجهي للذی فطر السماوات والارض حنیفا وما انا من المشرکین حضرت ابراہیم آندے نے وقتوں میں غروب ہو گئے جڑا چڑھیا ہے زیادہ روشنی ہے اللہ اللہ پھر نال آندے نے نہیں نہیں یہ تین معبود نہیں ہو سکتے نہ ستارہ نہ چاند نہ سورج یہ میرے معبود نہیں ہو سکتے بلکہ میرے معبود ہوئے میرا مالک ہوئے میرا خالق ہوئے میرا داتا ہوئے جنہیں نہ تیناں نو روشنی دیتی ہے جنہیں نہ تیناں نو بنایا ہے جڑا انہاں تیناں نو چڑھاندا ہے تے پھر لاندا ہے جڑا انہاں تیناں نو غروب کردا ہے تے پھر انہاں نو طلوع کردا ہے میرا مالک تے ہوے حضرت ابراہیم دے میں مشرکاں وچوں نہیں اے رب دی توحید پہچان لئی ہے اللہ دی توحید نو مان لیا ہے اللہ دی توحید دے اوتے چل پینے رب دی پہچان کر کے ایسا کر کے قوم والے کول آ جاندے نے اپنے یاراں بیلیاں سجنا کول آ جاندے نے اپنے کنبے قبیلے والا آ جاندے نے اپنے دوستاں والا آ جاندے نے جدوں اپنے دوستاں والا آئے نے نا تے آ کے اپنے دوستاں نو کی آندے نے عزت قال علی ابی و قومی ما هذه التماثيل التي انتم لها عاکفون اپنے دوستاں نو آندے اوے انہاں دی کیوں عبادت کردے ہو انہاں دے سامنے کیوں متھا ٹیکدے ہو انہاں دے سامنے کیوں روندے تے دعاواں تے گڑگڑاندے منگدے ہو اے سارے بول کے آندے انہاں دا جواب سنیا جے واللہ تیرے قرآن تو صدقے جاواں انہاں دا جواب آندے نے قالوا وجدنا آبانا لہا عابدین ابراہیم اساں اپنے بڑیاں نو اساں اپنے اباؤ اجداد نو اساں اپنے بڑے وڈیریاں نو انہاں دی عبادت کردیاں ویکھیا انہاں دے سامنے متھا ٹیکدیاں ویکھیا انہاں دے سامنے دعاواں کردیاں ویکھیا انہاں دی عبادت کردیاں ویکھیا تاں سی انہاں دی عبادت کرنے ہاں تاں سی انہاں دے سامنے جھکنے ہاں تے پیارے ابراہیم ڈرے نہیں جھکے نہیں ڈنکے دی چوٹ کیا دیتا علاوہ جہن بصیرت کیا دیتا کوئی خوف نہیں دل وچ بلکہ سارے ابراہیم علیہ السلام نو پھردے رہے پے تے پیارے ابراہیم بول کے آندے نے قال لقد کنتم انتم وآباؤکم فی ضلال مبین حضرت ابراہیم ڈنکے دی چوڑ کہہ دی اب تسی توڑے اجداد بھی توڑے بڑے وڈیرے بھی جڑے انہاں دی عبادت کرتے رہنے جڑے انہاں دے
ماتھا ٹیکتے رہنے، جڑے انہاں دے سامنے دعاواں کرتے رہنے، سارے گمراہ سارے گمراہ نے۔ لو جی سارے انج کر کے نا ایک لسٹ وچ رکھ دیتا ہے۔ یہ نہیں ویکھیا یار سارے پہلے دوست سجن نے، جے میں انہاں نوں گمراہ آکھیا تے میرے نال لاڑی نہ پہن، میرے نال جھگڑا ہی نہ کرن، مینوں مارن ہی نہ، ڈرے نہیں، بلکہ آکھیا تسی بھی تے تواڈے آبا و اجداد بھی سارے گمراہ، ایک لسٹ وچ سارے نوں رکھ دیتا ہے۔ توحید آندی ہے وے کہ ڈنکے دی چوٹ تے اور پاویں جان جاندی ہے تے جائے، موت آندی ہے تے آئے، گنگا قبیلہ ذبح ہوندا ہے تے ہو جائے، ماپے چھوٹ دے نے تے چھوٹ جان، لیکن رب دی توحید نوں ڈنکے دی چوٹ بیان کرنا ہے، رب دی توحید دا نعرہ بلند کرنا ہے، جو کچھ ہوندا ہے ہو جائے۔ پیارے ابراہیم علیہ السلام نے یہی گل کیتی، پھر انہاں نوں کہہ کے نا تے پھر اپنے باپ نوں جا کے آندے نے ابا جی میرے کول توحید آ گئی ہے، میرے کول حکمت تے کتاب آ گئی ہے، ابا جی تساں میرے پیچھے لگ جاؤ تے تسی تے جال پا جاؤ گے۔ پیارے ابراہیم علیہ السلام نے گلاں کیتیاں نے پیو نال، تے پیو بھی جڑا نا پٹھا پی گیا، پیو بھی آندا ابراہیم گھروں نکل جا، میں تینوں کٹ دیاں گا، مار دیاں گا۔ پیارے ابراہیم دی توحید نوں نہیں منیا، توحید دا اقرار نہیں کیتا، اللہ اللہ انہیں سارے رل مل کے نا آندے نے یار ابراہیم ساڈے نال کرو کی ہے، یہ تو سانوں لے ہی چلیا۔ یہ نہ جا کے نمرود کو شکایت لا رہی تھی تے نمرود اس طرح کر کے نا اپنے دربار میں بلا رہتا ہے، یہ وقت دا حکمران ہے، وقت دا حکمران ہے، این کر کے اپنے دربار میں بلا کے نا تے آندا ابراہیم یار تیریاں شکایتاں بڑیاں ہوندیاں نے، تو کی کہنا ہے؟ تے پیارے ابراہیم علیہ السلام دا جڑا جواب سونے دے پانی دے نال لکھن والا ہے، حضرت ابراہیم آندے نے میں اس بات دا اعلان کرنا، میں تے یہ گل کرنا، علم تر الی الذی حاج ابراہیم فی ربہ انا آتاہ اللہ الملک اذ قال ابراہیم ربی الذی یحیی و یمیت۔ حضرت ابراہیم نے میں تے گل کرنا، میرا رب تے ہوے جڑا زندیاں نوں ماردا ہے تے مردیاں نوں زندہ کردا ہے، میرا تے او مالک ہے۔ اے نمرود ہے نا تے جڑا ہوندا ہے نا مشرک، او دی عقل کام کوئی نہیں کردے، او عقل دے اوتے بیٹھا ہوندا ہے۔ پیارے ابراہیم علیہ السلام نے بول کے آندا لا اے جڑا کام اوکھا ہے اے تے میں بھی کر لینا، اس طرح کر کے جڑا آزاد بندا ہے اونوں پھڑ کے جیل وچ قید کر دیتا ہے، تے جڑا جیل وچ ہے اونوں آزاد کر دیتا ہے۔ حضرت ابراہیم نوں بول کے آندا ابراہیم ادھر ویکھیا کم تے میں بھی کر لینا، اے کم تے اوکھا ہی کوئی نہیں۔ پیارے ابراہیم توحید دار نے، توحید نوں سمجھن والا جڑا توحید والا ہوندا ہے نا او گالی دی کردا والا بندہ چپ دا چپ ہی ہو جاندا ہے۔ پیارے ابراہیم علیہ السلام آندے نے او جے تو زندہ کر سکنا ہے نا مردے نوں تے زندے نوں مار سکنا ہے تے مردے نوں زندہ کر سکنا ہے، اے میرا رب بھی کردا ہے۔ ہن میں جڑی اگلی گل کرن لگیا نا اے کم مینوں کر کے تو مخا میں تینوں رب من لواں گا۔ پیارے ابراہیم علیہ السلام آندے نے کہ تیری گل اے وے قال ابراہیم فإن اللہ یاتی بالشمس من المشرق، اے نمرود میرا رب تے ہوے جڑا مشرق وچ سورج نوں کڈ دے، میرا رب تے ہوے فاتی بہا، میرا رب تے میرا پروردگار ہوے فاتی بہا من المغرب۔ اے ابراہیم میرا رب مشرق وچ سورج نوں کڈ دے، اگر تو رب بننا چاہنا تے پھر تم مغرب وچ سورج نوں کڈ، مغرب وچ اینوں طلوع کرنا۔ تے جدوں اینی گل کیتی ہے پیارے ابراہیم علیہ السلام نے فبہت الذی کفر، چپ ہو گیا، کوئی گل ہی نہیں آئی، اگوں خاموش ہو جاتا ہے۔ آندا ابراہیم وہ کیویں دی گل کر چھڈی آ، یہ کیویں دی
برباد کر دی تھی وہ تے پیارے ابراہیم نے اللہ لا یہدی القوم الظالمین اور جڑا ظالم ہے نا اللہ نو کدے بھی ہدایت دیندا ظالم بندیاں والا ہدایت نہیں دیندا تے پیارے ابراہیم نے وہ کوئی کہہ دیتا ظالم اللہ اکبر کے نال نا حضرت ابراہیم علیہ السلام بول کے آتے ہیں اے نمرود گل سن لے اے ساری قوم تسی سارے آئے بیٹھے ہو تے میری طرح بات سن لو میری طرح گل سن لو میں تے کہنا میں تے بات کرنا اللہ باجوں کوئی ماردا نہیں سارے بیٹھے ہوئے نے تے ڈنکے دی چوٹ کی کہہ رہا پیارا ابراہیم اللہ باجوں کوئی مارتا نہیں کوئی ڈوبیاں بیڑیاں تارتا نہیں کوئی بگڑے کم سمارتا نہیں پڑھ لا الہ الا اچھی اچھی ستے ستے جڑے بھی نال پڑھ لو لا الہ الا نغمہ بندے توحید کا نعرہ بلند ہو جائے لا الہ الا اللہ اللہ سندا کل فریاداں کی اور نمرود والے ہو اور قوم والے ہو سن لو اللہ سندا کل فریاداں کی اور پوریاں کردہ مراداں کی اللہ آپ ہی دیندا اولاداں کی پڑھ لا الہ الا اللہ حضرت ابراہیم بول کے آتے ہیں میں تواڈے رباں دی خبر لواں گا میں تواڈے رباں دا پتہ لواں گا اے کتنے کو جوگے نے کی کرن جوگے نے حضرت ابراہیم نے نکال کر دیتی ہے تے واپس آ گئے نے اے جڑے نمرودی سن سال بعد میلہ لگاندے سن سال بعد جشن مناندے سن سال بعد لڑیاں پاندے سن میلیاں تے جا کے نچدے ٹپدے توڑیاں پاندے سن اج وی تسی دیکھ لو اج وی میلے لگدے نے اے نمرودیاں دی سنت جڑا میلیاں نو چاڑدا پیارے ابراہیم دی سنت تے عمل کردا حضرت ابراہیم نے میں تواڈے رب دی خبر لواں گا اتنا سال پورا ہو چکے ہیں یہ سارے جڑے نے اسرا کر کے میلے تے جان دیاں تیاریاں کرتے ہیں اج کر کے کھانے بناندے نے بہترین کھانے تیار کر لینے بہترین حلوے گوشت تیار کر لیا اسرا کر کے کھانے چکدے نے اپنے معبوداں دے واڑے والی جگہ تے لے کے چلے جاندے نے اپنے رباں دے سامنے جا کے رکھ دیندے نے جدوں اسرا کر کے جا کے سامنے رکھ دیتا انہاں دا عقیدہ ہے اسی تبرک حاصل ہوندا ہے تبرک ملدا ہے چلو یہ کھاندے نہیں تے ساڈے معبود ہے لیکن تبرک تے ملدا برکت لب جاندی ہے اللہ اللہ اسرا کر کے کھانے رکھ دیندے نے آپ میلے تے چلے جاندے نے پیارے ابراہیم علیہ السلام نو پتہ لگ گیا کہ سارے نمرودیاں میلے تے چلے گئے نے حضرت ابراہیم علیہ السلام نے اپنے موڈے تے کلہاڑا رکھ لیا ہے اسرا کر کے ٹر پیندے نے جتھے انہاں دے معبود نے اوتھے چلے جاندے نے اسرا کر کے جا کے دروازہ کھولیا ہے اندر وڑ گیا نے اندر وڑ گیا تے دیکھیا کہ یہ کھانے پے ہوئے نے بہترین کھانے پے ہوئے نے تے پیارے ابراہیم علیہ السلام ایک رو جا کے آندے نے فراغ الى آلہتہم فقال الا تاکلون حضرت ابراہیم آندے نے اور تینوں کی مسئلہ تینوں پریشانی کی ہے اور کہ بہترین تیرے کھانا پیا تے کھانا کیوں نہیں ہے اور تینوں پرابلم کی ہے ایتھے نا حضرت مولانا محمد حسین شیدو پوری صاحب کو رحمت اللہ علیہ اج کر کے نا گل سناندے نا یہ آندے کہ جٹ بندہ میلے تے چلا گیا جٹ بندہ میلے تے چلا گیا تے کھونڈی اون دے ہاتھ وچ تے ایسا کر کے نا جدوں میلے تے وڑیا نا
تے حلوائی تو پتہ ہے اتنے مٹھائیاں کٹ کے بیٹھے ہوتے ہیں تے انج کر کے نا کول جا انہیں دابڑا جا رکھیا تے اندر مٹھائی کٹ کے وہ کی قتلما ہو کے میرے خیال نال تے اس طرح کر کے نا بیٹھا ہوا لگا کے تے وہ جٹ بول کے آندا ہے اس طرح کر کے نا کھنڈی پھڑ کے نا اندے اکھ دے سامنے کیتی کھنڈی نا اینو دی اکھ دے سامنے جدوں کیتی نا جو بندہ بول کے آندا تینوں کی مسئلہ ہے آندا تینوں دسدا ہے نظر آتا تینوں آندا ہو تینوں کی لگتا ہے جدوں انہیں آخیا نا مینوں دسدا ہے تے جٹ بول کے آندا تو بولدا نہیں ہے وہ دوسری اکھ تو نا پہلی اکھ تو دوسری اکھ تے کھنڈی کر دیتی وہ آندا تینوں پرابلم کی ہے کہ ادھر کیتی تو ادھر دا کیتی آندا تینوں ادھروں بھی نظر آتا ہے آندا تینوں کی لگتا ہے اور جے تینوں دسدا بھی ہے تو بولدا بھی ہے جڑا انہاں کچھ اگے رکھیا ہی تے جٹ آندا اینوں کھاندا کیوں نہیں ہے بندہ بول کے آندا یار میں کسے واسطے رکھے نے بیچن واسطے رکھے نے یہ میں آپ کھان واسطے نہیں رکھے یہ حضرت ابراہیم آندے تانوں معبود ماننے ہاں تانوں سارا کچھ ماننے ہاں تے کھاندے کیوں نہیں سارا کچھ تواڈے اگے پیا تے ویکھی جا رہے ہو بیٹھ بیٹھ انہاں نوں کھاؤ پیارے ابراہیم علیہ السلام نے جدوں یہ گل کیتی نا تے نال آندے نے مالکم لا تنطقون سارے آخو نا سبحان اللہ اللہ دی قسم ہے بڑیاں پیاریاں میٹھیاں گلاں جے تے بڑیاں سونیاں تے میں پیار نال سنانا چاہ رہا ہاں تانوں حضرت ابراہیم علیہ السلام نے تانوں کیڑی چیز نے منع کیتا ہے او کیڑی گل تانوں روکی کھڑی ہے کیوں نہیں کھاندے تے اے جڑے انہاں دی جانے بلائے کی کہہ رہا ہے تے حضرت ابراہیم علیہ السلام نوں غصہ چڑھ گیا پیارے ابراہیم علیہ السلام جڑا کڑاڑا رکھیا سی موڈے دے اوتے فراغ الی اہلہم فراغ علیہم ضربا بالیمین اور جڑا کلہاڑا موڈے تے رکھیا سی اسرا کر کے ایک نوں ماریا دی تون لا کے رکھ دیتے دوجے نوں ماریا دی باں لا کے رکھ دیتے ایک دا لت توڑ دیتا کسے دی لت توڑ دیتے انہاں نوں توڑ بن رہے ہیں تے ادھر جڑا شیطان بے ایمان لانتی ہے اسرا کر کے بوئے دے وچوں اج کر کے سوراخ دے وچوں ملدا ہے آندا واہ ابراہیم چنگا کیتا جڑا انہاں دے معبوداں دے گھر بڑا چھڑے چنگا کرنا پیا جڑا انہاں نوں توڑ بن رہے ہیں حضرت ابراہیم علیہ السلام مار دے پے اے شیطان ادھر نٹھیا ادھر چلا گیا جتھے نمرود دے میلے سے سن انہاں نوں جا کے آندا واہ واہ تسی ایتھے لڑیاں پاندے ہو پے تسی ایتھے موجاں کردے ہو پے اوتے ابراہیم نے تواڈے معبوداں دے کن پھڑائے ہوئے نے تواڈے معبوداں نوں توڑ بن رہا ہے حضرت ابراہیم علیہ السلام تے ایتھوں نکل پے نے اے جڑے نمرودیاں نے اے آندے نے چلو یار چلیے جا کے پتہ دے کریے کی معاملہ بن گیا ہے اے سارے تر پیندے نے شیطان بے ایمان کی کردا ہے جڑیاں انہاں دیاں سواریاں نے انہاں نوں چوک کے لاندا ہے انہاں نوں سوئیاں کھواوندا ہے اے سواریاں اگے اگے رکھ پیندیاں نے نمرودی پیچھے ٹھڈے ٹھڈے کھاندے آ رہے نے اے بھجدے نٹدے آ رہے نے جدوں ایسا کر کے آ کے ویکھیا نا انہاں دے معبود ٹوٹے ہوئے نے انہاں دے معبوداں دا برا حال ہو چکیا ہے اے سارے آندے نے اے سارے بول کے آندے نے یار اے کیڑا بدبخت ہے ساڈے معبود تے کدے کسے نوں کچھ کہندے ہی نہیں ساڈے معبود تے بولدے ہی نہیں ساڈے معبود تے کسے دا برا سوچدے ہی دیکھو مشرک دی مات ساڈے معبود تے کسے نوں کچھ کہندے ہی نہیں نہ کسے نوں نفع دیندے نے نہ کسے نوں نقصان دیندے نے آندے او دا پتہ کرو ہے کیڑا جنے ساڈے معبوداں نال کام کیتا انہ لمن الظالمین او بندہ بڑا ہی ظالم ہے اے سارے انہاں دے جڑے بڑے وڈیرے نے نا آپس وچ اکٹھے ہو کے بیٹھ جاندے نے جدوں اکٹھے ہو کے بیٹھے نے آندے نے ہن اس بندے دا پتہ لگاؤ نا انہاں وچ ایک کھڑا ہو کے آندا کالو سمینا فتن کالو سمینا فتن او ایک نوجوان ہے کہندا ہوندا سی میں تواڈے معبوداں دی خبر لواں گا اوندا نام ہے کالو دا ابراہیم
ਉਹਨੂੰ ਇਬਰਾਹੀਮ ਆਖਿਆ ਜਾਂਦਾ ਹੈ, ਉਹਨੂੰ ਇਬਰਾਹੀਮ ਦੇ ਨਾਮ ਤੋਂ ਪੁਕਾਰਿਆ ਜਾਂਦਾ ਹੈ। ਇਹ ਸਾਰੇ ਆਂਦੇ ਨੇ ਜਾਓ ਉਹਨੂੰ ਲੈ ਕੇ ਆਉਣਾ। ਕਾਲੋ ਫਾਤੋ ਬਹੀ ਆਲਾ ਆਯੁਨ ਨਾਸ ਲਾਲਹੁਮ ਯਸ਼ਾਦੂਨ। हज़रत इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम ਨੂੰ ਲੈ ਕੇ ਆਏ ਨਾ। ਪਿਆਰੇ ਇਬਰਾਹੀਮ अलैहिस्सलातु वस्सलाम ਜਦੋਂ ਲਿਆਂਦਾ ਗਿਆ ਸਾਰੇ ਬੈਠੇ ਹੋਏ ਨੇ। ਆਂਦੇ ਨੇ ਇਬਰਾਹੀਮ ਅਸੀਂ ਇਸ ਗੱਲ ਦੇ ਗਵਾਹ ਵਾਂ, ਸਾਨੂੰ ਪਤਾ ਹੈ ਤੇਰਾ ਹੀ ਕੰਮ ਹੈ। ਆ ਸਾਡੇ ਮੌਜੂਦਾ ਨਾਲ ਜਿਹੜੀ ਤੂੰ ਕਾਰਵਾਈ ਕੀਤੀ ਹੈ ਨਾ, ਇਹ ਤੇਰਾ ਹੀ ਕੰਮ ਹੈ। ਇਹ ਹਜ਼ਰਤ ਇਬਰਾਹੀਮ अलैहिस्सलातु वस्सलाम ਮੰਤਕ ਦੀ ਬੋਲੀ ਬੋਲਦੇ ਨੇ। ਆਂਦੇ ਨੇ और जिस घर में चोरी फड़ी जाए चोर वो ही होता है। क्यों जी? जिदे करो चोरी फड़ी जाए चोर वो ही होता है। हज़रत इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम चोर बन के जब गया सन ना ते कुल्हाड़ा जिहड़ा सी वो जिहड़ा सब तो बड़ा सी उहदे मोढे ते रख के चले गया सी। ते हुण आंदे ने इब्राहीम अलैहिस्सलाम आंदे ने काला बल फालो कबीरुम हादा फसलुम। होया जिहड़ा इन्हां दा वड्डा है इहनूं पुछो, इहनूं सवाल करो। हो सकदा है ये वड्डे ने आख्या होया खाना जिहड़ा है ना आ फलां जिहड़ी चीज़ है मैनूं लिया के दिओ, ते इन्हां छोटियां ने मन्नी ना होए ते इहनूं गुस्सा आ गया होए ते इहने तोड़ भन दित्ता होए इन्हां नूं। आ वड्डे नूं सवाल करो, मैनूं की पुछदे हो? आ तुहाडा जिहड़ा वड्डा महबूब है इहनूं पुछो ना। ते सारे फिर बोल के आंदे ने सुम्मा नुकिसु अला रूसिहिम लक़द अलिमता मा हाउलाए यंतिकून। इब्राहीम तेनूं चंगा भला पता है बोलते नहीं, तो फिर तू साडे कोल आना भी इन्हां नूं सवाल करो, इहनूं पुछो। हज़रत इब्राहीम की आंदे ने उफ़्फ़िल लकुम तुहाडे ते अफसोस ही ना करा ते होर मैं की करा। अफसोस है तुहाडे ते, तुहानूं ये भी पता है भी ना ये बोलदे ने ना ये गल करदे ने ते फिर इन्हां दे सामने पूजदे हो, इन्हां दी इबादत करदे हो। तुहाडे ते अफसोस ही है। उफ़्फ़िल लकुम वलिमा ताबुदून मिन दुनिल्लाह। तुसी क्यों नहीं उन्हां दी इबादत करदे, क्यों नहीं तुसी उहदे सामने झुकदे जेड़ा इन्हां नूं ही पैदा करन वाला है, जेड़ा इन्हां नूं ही बनाउण वाला है, जेड़ा इन्हां नूं ही रिज़्क देण वाला है और जेड़ा सब कुछ करने वाला है। फिर क्यों नहीं तुसी उहदी इबादत करदे? मैं सुभान अल्लाह सबके कुर्बान जावां। अल्लाह दी कसम जे बड़ा प्यारा अकीदा समझा देता है। ये सारे खिलाफ हो जाते हैं। आंदे ने यार ये सानू लै ही डुबिया है, इहदे ते साडी बोलती बंद कर देती है, इहदे ते साडी गल नूं अगे चलण ही नहीं देता। ये सारे मशवरा करते ने, ये सारे आपस विच सलाह मशवरा करके आंदे ने इब्राहीम नूं जला दिता जाए, इब्राहीम नूं खत्म कर दिता जाए। ऐसा करके मशवरा करते हैं। बीबियां ने मरदा मन लईयां ने, असीं इहदियां लकड़ां देवांगियां, असीं कुछ देवांगियां, इब्राहीम नूं साड़ देवा, इब्राहीम नूं खत्म कर देवा। इब्राहीम अलैहिस्सलाम नूं साड़न वास्ते लकड़ां इकट्ठियां कर दित्तियां गईयां, सब कुछ मंगवा दिया गया। तीन गोल तक लकड़ां जला दित्तियां गईयां। पुराने बाबे जिन्ने बैठे ने इन्हां नूं पता वो की चीज हुंदी है। अल्लाह तीन गोल तक अग जला दी गई है। हज़रत इब्राहीम अलैहिस्सलाम अब मुख्तसर गल कर लगे तुहानूं अगे की बात सुनाई है। हज़रत इब्राहीम अलैहिस्सलाम नूं साड़न लगे ने, ऐसा करके सब कुछ जमा हो गया, आग जला दी गई है, मंजरीक तैयार कर दी गई है। प्यारे इब्राहीम नूं मंजरीक विच बैठा दिता गया है। मां बाप सारे पूरा कबीला आ गया है, दोस्त अहबाब आ गया है, नमरूद आ गया है, बादशाह वक्त आ गया है। ऐसा करके खड़े हुए ने, प्यारे इब्राहीम नूं मंजरीक विच बैठा दिता गया है। ऐसा करके सुतन लगे ने, प्यारे इब्राहीम जी आंदे ने हस्बुल्लाह व निअमल वकील, निअमल मौला व निअमन नसीर। हज़रत इब्राहीम
اگ وچ سٹ دتا گیا جدوں پیارے ابراہیم اگ وچ چلے گئے نا ادھر ایک جڑی چڑیا ہے ادھر ایک طوطا ہے یہ چڑیا جڑی ہے اسرا کر کے اپنی چونچ وچ تھوڑا تھوڑا پانی لے کے اس اگ وچ سٹ دے پئی یہ چڑیا نو طوطا دیکھ رہا ہے ادھر جڑی گول گرتی ہے اسرا کر کے بھوکا پئی مارتی ہے اگ نو دیکھ کرتی ہے پئی اللہ اللہ یہ جڑی چڑیا ہے بھوکا اسرا کر کے پانی لے کے آ رہی ہے تھوڑا تھوڑا کر کے یہ طوطا بول کے آنا نی چڑیا کی کرنی ہے پئی اتنی تیز آگے دن دن بہت تک آگ بڑھتی ہے پئی اے دس کیویں تو بجا لویں گے نہ تیرے قطرے قطرے پانی نال آگ تے بجھ نہیں نہ سکدے چڑیا دا جواب سنیا جے اے طوطا جڑی گل کردا ہے صاحب دل بڑی پیاری گل کردے ہیں آندا طوطا ہس کے چڑی نو کہن لگا نی چڑیے کی دیکھن جگا رہی ہے میں تینو ویکھ رہا آمدی جامدی نو کدے آ رہی ہے کدے جا رہی ہے باتے جگائیں تے بے قرار ہو کے نی چڑیے باتے جگائیں تے بے قرار ہو کے وانگ فیشنا پھیرے تو پا رہی ہے بلا تسان بادیاں لاٹھائیں تے بلا تسان بادیاں لاٹھائیں تے بوند بوند پانی جو تو پا رہی ہے نی پگلیے کل دیے توڑ چلیے جبے نال شتیراں دے پا رہی ہے دسائے کیویں دعا کرو بجا لویں گے تے چڑی نے جڑا جواب دیتا ہے سونے دے پانی دے نال لکھن والا چڑی آکھیا طوطے عقل دے آنیا میں چڑی آکھیا طوطے عقل دے آنیا میں کدوں چیزاں دی اگ بجھا رہی ہاں ہوتا کم اگ گلزار کرنا ہوتا کم اگ گلزار کرنا میں تے یار دی یاری نبھا رہی ہوں ہوتا کم اگ گلزار کرنا میں تے یار دی یاری نبھا رہی ہوں میں تے اپنا نام لکھوانا چاہتی ہوں میرا بھی نام لکھ دیتا جائے گا ابراہیم علیہ السلام اگ وچ سٹ دتا گیا سی اے جڑی چڑی ہے اے ساس کرتی رہی ہے اے جڑی چڑی ہے اے تکلیف نو محسوس کرتی رہی ہے میں تے اپنا نام لکھوا رہی ہوں اللہ پیارے ابراہیم علیہ السلام 40 دن اگ وچ رہنے جدوں اگ وچ باہر آئے نا تے اسرا کر کے سارے کھڑے ہوئے نے پھرتے نے پیا تے باپ بھی کھڑا ہوا مفسرین نے لکھیا جدوں پیارے ابراہیم علیہ السلام باپ نے ویکھیا نا تے باپ بول کے آندا ابراہیم اور تیرا رب اینیاں ہی عزتاں والا شاناں والا جنے تینوں اینی اگ وچوں بھی بچا لیا ہے تیرا رب اینیاں ہی شاناں والا ہے جنہیں تینوں اینی اگ وچوں ہی بچا لیا ہے یہ پیارے ابراہیم آندے نے میرا رب تے ہوئے اور جڑا اینی اگ نو بچا سکدا ہے میرا رب تے بڑیاں عزتاں والا ہے اللہ پیارے ابراہیم علیہ السلام یہ بھی باسنا چلے آئے تو بھی جڑے نے اے فیل ہو گیا انہاں نے ابراہیم کا پتہ ہی کرو گھروں ہی کٹ دیو وطنوں جلا کر دیو پیارے ابراہیم علیہ السلام بدروں کر دیتا گیا ہے حضرت ابراہیم علیہ السلام نے ایسا کر کے ماں جی سہرا علیہ السلام نہ لیندے نے تے لے کے ٹر پیندے نے خوشی اختیار کر گئے نے بچیاں نوں خوش کرو پیارے ابراہیم علیہ السلام لے کے ٹر پے نا تے چلدے ہیں ہجرت کر کے چلے گئے ہیں جدو فلسطین دے علاقے میں پہنچے ہیں پیارے ابراہیم علیہ السلام فلسطین دے اندر چلے گئے ہیں اوتھے رہن لگ پے ہیں
گھر بھی ہے وے حضرت ابراہیم علیہ السلام انہاں کو اولاد کوئی نہیں تسی سارے جانتے ہو اولاد دی محبت کتنی ہوندی ہے اولاد دا پیار کتنا ہوندا ہے ہر بندے دی خواہش ہوندی ہے اللہ پاک مینوں اولاد عطا کر دے بیٹا بیٹی اللہ مینوں دے دے اللہ اللہ حضرت ابراہیم علیہ السلام دے دل وچ خیال آ گیا ہے جدوں تے اپنے آبا و اجداد کول رہندے سن اوتھے ایڈا محسوس نہیں سی ہوندا اوتھے ایک گل نہیں محسوس نہیں سی ہوندی اوتھے جے کوئی بچہ آ گیا اودے نال کھیڈ لیا اپنے رشتہ داراں وچ رہ رہے اپنے بیویاں سجنا نال ٹر پھر رہے ایڈی گل محسوس کوئی نہ ہوندی لیکن ہن فلسطین دے اندر اکلے نے اکلا ہی گھر ہے پیارے ابراہیم علیہ السلام اولاد کی حسرت دل وچ پیدا ہو گئی حضرت ابراہیم نے اے میرے پروردگار رب حب لی من الصالحین میرے وچ حسرت دے دعا کردے نے اللہ سونیا نیک صالح بیٹا عطا کر دے حضرت ابراہیم دی دعا اللہ پاک نے قبول کر لی ہے اللہ فرماتے نے میرے پیارے ابراہیم جا ایک دفعہ اپنے ماں باپ کو مل کے آنا اپنے رشتہ داراں کو مل کے آنا حضرت ابراہیم فلسطین چوں نکل پیندے نے دوبارہ اپنے علاقے وچ آ گئے نے پھر ایک تو مل ملا کے دوبارہ اپنی بیوی نو نال لے کے ٹرتے نے چلدے ہیں ہن دوجی باری پہلی دفعہ جدوں ہجرت کیتی ہے نا حضرت ابراہیم علیہ السلام سیدھا ڈائریکٹ فلسطین چ گئے سن ہن دوبارہ جدوں اپنے ماں باپ نو ملن واسطے آئے نے دوجی باری ملن واسطے آئے نے ہن ابراہیم علیہ السلام ایسا کر کے چلدے نے تے چلدے ہیں مصر دا علاقہ آ گیا ہے مصر دے علاقے وچ جڑا وقت دا بادشاہ ہے حضرت ابو ہریرہ دے سالم او جڑا بادشاہ ہے اونوں پتہ لگیا ساڈے علاقے وچ ایک مہمان آیا ہے اودے نال جڑی بیوی ہے بڑی خوبصورت ہے بڑی سونی ہے مفسرین نے لکھیا ہے مرداں وچوں نبی پاک علیہ السلام دا حسن زیادہ سی تے حضرت یوسف علیہ السلام دا تے عورتاں وچوں ماں دی سہرا علیہ السلام اللہ پاک نے بڑا حسن عطا کیتا بڑا حسن سی تے دسیا نا حواریاں نے کہ ساڈے مصر دے علاقے وچ ایک بندہ آیا ہے او دے نال ایک عورت ہے بڑی خوبصورت ہے تے اے دے دل وچ برائی دی حسرت پیدا ہوئی میں نے آخیا جاؤ اس بیوی نو لے کے آؤ حضرت ابراہیم علیہ السلام نے اے میری بہن ہے اے بولنا آخو میری بہن ہے اللہ اکبر اللہ نمرود کو جڑا بادشاہ سے دسیا گیا یہ تے اودی بہن ہے تے اوتھوں دا رواج سی جڑی بہن ہوندی سی نا اودی عزت تے ڈاکا نہیں سن مارتے تے بیوی یا کوئی اس طرح دا معاملہ ہوندا سی اودی عزت تے ڈاکا مارتے سن انہاں آخیا جاؤ تسی لے کے آؤ جو بھی ہے ماں دی سارا علیہ السلام لے کے چلے گیا اور مختصر یہ جڑا وقت دا ظالم بادشاہ ہے ایسا کر کے عزت دے حق پان دی کوشش کرتا ہے تے اماں جی سہرا علیہ السلام دیاں نے اے اللہ سونیا میں تیرے نبی تے ایمان لے کے آئی ہوں اللہ تو ہی میری حفاظت کردیاں نے یہ دعا کیتی ہے یہ دورہ پہ جاتا ہے تڑپن لگ پیندا زمین تے ڈگ پیندا ہے ایمانیاں کہ اللہ سونیا جے ایسے حالت دے اندر مر گیا نا تے لوگاں نے آکھیا اس بیوی نے ماریا ہے لوگاں نے مینوں تانے دینے نے تے اللہ سونیا اینو ماری نہ تے اینو شفا یاب کر دے دیکھو کتنے رحم دل نے دعا بھی کر چھڈی ہے شفا یاب ہو گیا یہ پھر پوری نیت لے کے آندا ہے ماں جی پھر دعا کردیاں نے پھر اینو دورہ پہ جاندا ہے تین دفعہ اسی طرح ہویا اللہ پاک نے ماں جی سہرا علیہ السلام کو بچا لیا ہے پھر آخر کل مختصر اے جڑا بادشاہ ہے اینے اسرا کر کے اپنی ایک لمبی باپ کے دے دی بیٹے سے اسرا کر کے تحفے وچ دے دیتی ہے ماں جی سہرا علیہ السلام اسرا کر کے لے کے ٹر پیندیاں نے حضرت ابراہیم علیہ السلام فلسطین دے علاقے وچ آ گیا ہے تے ماں جڑی ہے اے ماں جی سہرا علیہ
دے دل وچ بھی اولاد دی محبت ہے نا اللہ دے سامنے بڑیاں دعاواں کیتیاں نے لیکن اولاد کوئی نہیں اولاد لین دی خاطر ماں جی سارا حضرت ابراہیم دے نال گل کردیاں نے آندیاں نے میرے سرتاج میرا دل کردا ہے میں تہاڈی شادی تہاڈا نکاح ہاجرہ دے نال کر دیواں حضرت ابراہیم فرماندے نے ٹھیک ہے نکاح کر دیتا گیا اللہ پاک نے ماں جی ہاجرہ علیہ السلام دے بدن وچ حضرت اسماعیل علیہ السلام عطا کر دیتے ہیں اسماعیل علیہ السلام اس دنیا تے آئے نا دیکھو اولاد کی محبت واسطے اولاد کے پیار واسطے حضرت ابراہیم نے دعا کیتیاں نے تے ماں جی سہرا علیہ السلام نے اولاد کی محبت واسطے سوتن جڑا نا اپنے گھر وچ بنا لیے حالانکہ تسی اس بات تو آگاہ ہو بیویاں سب تو زیادہ ٹینشن سوتن تو ہوتی ہے لیکن اولاد کی محبت وچ شادی دکھی کروا دیتی ہے اللہ مطلب میں قربان جاواں حضرت ابراہیم علیہ السلام نو بیٹا اللہ پاک نے عطا کر چھڈیا ہے کہ پیارے ابراہیم دے تے اسمائش آ گئی ہے اللہ دی طرفوں اللہ پاک فرماندے نے میرے ابراہیم جا تینو بیٹا تے میں عطا کر دیتا ہے بیٹا تے میں تینو دے دیتا ہوں اینو لے کے چلا جا جتھے اج زمزم دا کنواں چلدا ہے بیان اپنے بیٹے نو اس جگہ تے چھڈ کے آنا حضرت ابراہیم اپنے بیٹے نو لے کے ٹر پیندے نے سوال نہیں کیتا اللہ دے اگوں اے نہیں آکھیا اللہ سونیا اے تے بڑا میں لایا سی جے میں بیٹا دینا ہی صحیح تے پھر اینی دور تے نہ چڑھوا میرے کول میری اکھاں تو چلتے نہ کر میری اکھاں تو جدا تے نہ کر بیٹا دے دیتے جے میں جنگلاں وچ چھڈ کے آواں اوتھے اللہ نہ کرے کوئی معاملہ بن جائے کہ اللہ سونے میرے بیٹے کا کی بنے گا اتنی دیر بعد 80-85 سال کے بعد بیٹا دیتا ہی تے اج اللہ سونے کو اور امتحان پا دیتا ہی نہیں بلکہ پیارے ابراہیم علیہ السلام دے آرڈر تے اپنے بیٹے نو لے کے ٹر پیندے نے اپنی بیوی نو لے کے ٹر پیندے نے آپ نے جتھے زمزم دا کنواں چلدا ہے پیارے ابراہیم علیہ السلام نے لے آ کے اپنے بیٹے نو اپنی بیوی نو ٹھہرا دیتا ہے نہ کوئی ایتھے چیز نہ کوئی ایتھے پنڈ نہ کوئی ایتھے علاقہ ہے ساری ویران جگہ ہے جنگل ہی جنگل درخت ہی درخت نے حضرت ابراہیم علیہ السلام تھوڑی جی کھجوراں تے کچھ کھان پین دا سامان تھوڑا جا پانی دے دے کے کر کے ٹر پیندے نے تے اماں جی حاضراں دیاں نے میرے سرتاج تسی دسو کتے چلے ہو یار ابراہیم چپ کر کے خاموشی نال ٹرتے جا رہے ہیں تے اماں جی حاضراں ایں کر کے سجے کھبے بیٹھیاں نے آندیاں نے میرے سرتاج اتنے تے کوئی ہے ہی نہیں تے ساری رکھوالی کون کرے گا دیکھ بھال کون کرے گا تھوڑا بہت کھان نو سامان دے کے تسی جا رہے ہو تے پیارے حضرت ابراہیم علیہ السلام آندے نے اللہ تہاڈی رکھوالی کرے گا تے اماں جی حاضراں دیاں کدے حکم تے چھڈ کے جا رہے ہو تے حضرت ابراہیم آندے نے اللہ دے حکم تے چھڈ کے جا رہے ہاں تے جدوں اینی گل سنیے نیک خاتون نے بول کے آندیاں نے کہ اللہ دے حکم نال چھڈ کے جا رہے ہو پھر تسی جا سکدے ہو ساڈا رب ساڈیاں آپے ہی حفاظت کر لوے گا ساڈا رب ساڈیاں آپے ہی حفاظت کر لوے گا حضرت ابراہیم علیہ السلام ٹر گئے اس طرح کر کے ایک پہاڑی دے اوتے ہو کے دعا کرتے ہیں آندے نے میرے اللہ سونیا میں تیری سپرداری تے اپنے بیٹے نو چھڈ کے جا رہا ہوں اپنی بیوی نو چھڈ کے جا رہا ہوں ربنا فجعل افئدۃ من الناس تهوی الیہم وارزقهم من الثمرات لعلهم یشکرون حضرت ابراہیم علیہ السلام نے اے میرے پروردگار میں تیرے حکم تے چڑھ کے جا رہا ہوں انہاں نو کھانا بھی تو آپے کھوا دے اللہ انہاں نو پھلاں دا رزق عطا کرے اللہ انہاں دی دیکھ بھال آپے کرتا رہے حضرت ابراہیم
جہیم تے چلے گئے نے ہن تھوڑے دن گزرے نے نا ہن تھوڑا وقت گزریا ہے اللہ دی قسم ہے جڑیاں گلاں تواڈے سامنے کرن لگیا وا جدوں دیاں گلاں پڑھیاں نے اکھاں وچ آنسو آ گیا نے او کیویں دا ماں دی ہاجرہ دا حوصلہ ہے اے کیویں دی ماں دی محبت ہے اے کیویں دا ماں دا پیار ہے تے باپ دی محبت بھی ویکھیا جنا باپ دا پیار بھی ویکھیا جنا بیٹے نوں کلا چھڈ کے جا رہا اللہ دے حکم دے نال اللہ دے آدر دے نال اے بھی تے ازمائش ہے اے بھی تے پریشانی ہے لیکن اللہ دا حکم نہیں موڑیا اللہ دا حکم نہیں چھڈیا اور آپ تے چلے گئے نے جڑیاں کھجوراں کھان پین دا سامان ہے سی تھوڑے دنوں بعد سب کچھ ختم ہو گیا اور سب کچھ مک گیا پیارے اسماعیل علیہ السلام نبی دی جان نکے جا بچے نے تے آسرا کر کے پیاس لگی ہے بھوک لگی ہے تے تڑپنا شروع کر دیتا ہے رونا شروع کر دیتا ہے بلکنا شروع کر دیتا ہے اما جی حاضرہ کدے ادھر دستیاں نے کوئی قبیلہ مینوں نظر آ جائے کوئی لوگ مینوں نظر آ جان انہاں کولوں پانی لے آ کے اپنے بیٹے نوں پلا دیواں کدے ادھر دستیاں نے کوئی نہیں نظر آندا کوئی نہیں لبدا حضرت اسماعیل علیہ السلام بلکدے جا رہے ہیں روئی جا رہے ہیں تے اما جی حاضرہ کدے ادھر جاندیاں نے کدے ادھر جاندیاں نے کوئی نہیں نظر آندا آسمان والے چہرہ اٹھا کے آندیاں نے اے پروردگارا میرے بیٹے دیاں حفاظتاں دعا بھی کرنیاں نے عرشاں تو آواز آندی ہے حاضرہ پریشان کیوں ہو گئی ہے حاضرہ غمزدہ کیوں ہو گئی ہے تیرے بیٹے دیاں حفاظتاں تے میں رب نے آپ کرنیاں نے حاضرہ تیرے بیٹے دی نسل وچ میں آمینہ تلال پیدا کر کے وکھانا ہے تیرے بیٹے دی نسل وچ میں تے آمینہ تلال پیدا کرنا ہے پریشان نہ ہوویں غمزدہ نہ ہوویں اما جی حاضرہ کرتے چکر کٹر گئیاں نے تے اللہ فرماندے نے جاؤ جبریل جس جگہ تے میرا اسماعیل بیٹے آتے روئی جا رہا ہے اسماعیل دی ہڈی پکڑ کے تین طرح دے لفظ نے بعد آتے نے اسماعیل علیہ السلام دی ایڈی خود بچی ہے اللہ پاک نے چشمہ جاری کر دیتا ہے بعد کہتے نے ایسا کر کے جبریل امین نے اپنا پر مارے ہے پھر پانی نکلیا ہے باہر ایسا کر کے ایڈی بچی ہے اللہ پاک نے چشمہ جاری کر چھڑے ہیں جیسے چشمے دے وچوں جڑا پانی نکلیا تے اما جی حاضرہ کر کے بیٹیاں نے تے بڑیاں مسکرائیاں دل جڑا بڑا چاہ نال بھر گیا دل وچ خون دے آنسو نکلنے شروع ہو گیا واہ میرے پروردگارا میرے بیٹے واسطے تو کیڈا سونا سبب لگا دیتا ہے ان کر کے پانی دا چشمہ نکل پیا ہے پانی پھیلنا شروع ہو گیا ہے ادھر ادھر پانی جان لگ پیا ہے تے اما جی حاضرہ جلدی جلدی کردیاں نے پانی نو سمیٹنا شروع کر دیتا ہے ایسا کر کے سارا تے نکے نکے دیوار کر دیتے ہیں تے اما جی حاضرہ پکا نال اپنے بیٹے نو پانی پھیلا دیندیاں نے اب آدم دیے دیا جرا تم آکے اپنے بیٹے واسطے نہ ترفیے اپنے بیٹے واسطے نہ پجیے میں عرشاں تو رب اس بات کا اعلان کرنا جڑا تیرے بیٹے دی ہڈی دی وجہ تو پانی نکلیا ہے ایدا نام زمزم رکھ دیتا ہے تے شفاواں والا پانی اینوں بنا چھڑیا ہے شفاواں والا پانی اینوں بنا دیتا ہے حاضرہ جڑا بندہ اس پانی نو پیوے گا بیمار اس پانی نو پیوے گا میں اللہ اس بندے نو شفا یاب کر دیواں گا شفا عطا کر دیواں گا ماں دے نسل دی وجہ تو ماں دے بچن دی وجہ تو اللہ نے شان ہی نہیں دیتی ہے مقام نہ دیتا ہے کہ اللہ پاک نے زمزم دے پانی میں شفا والا پانی بنا چھڑے ہے تے نام بھی زمزم رکھ دیتا ہے بڑی گل ہے
اللہ پاک کو دعا فرماوا کہ اللہ سانو بھی سارے اپنے ماں باپ کی عزت کی قدر کرنے والا بنا دے ٹائم بھی تھوڑا ہوتا ہے ترجمہ ہی بڑا یہ لمبا چوڑا واقعہ ہے اللہ پاک کو دعا فرماؤ کہ جنیاں چیزاں میں تھوڑے سامنے بیان کیتیاں ہیں نا اللہ پاک سب سارے عمل کرنے کی توفیق عطا فرمائے حضرت ابراہیم علیہ السلام نے میں دسیا ایسی کہ بڑیاں پریشانیاں آئیاں بڑیاں مصیبت آئیاں لیکن حضرت ابراہیم علیہ السلام ڈولے نہیں جھکے نہیں پریشان نہیں ہوئے غم زدہ نہیں ہوئے ہر مصیبت ہر پریشانی تے 100% نمبر دے آئے کہ اللہ پاک نے ارشاد کو اعلان فرما چلیا سی وَاتَّخَذَ اللَّهُ إِبْرَاهِيمَ خَلِيلًا میرا ابراہیم میرا دوست ہے میرا سجن ہے میرا یار ہے میرا بیٹی ہے ابراہیم تیری کان میں نہیں لگن دیواں گا جویں جویں پریشانیاں آندیاں رہیاں نے تو پریشان نہیں ہویا جا آج کے بعد میں تینوں اپنا دوست بنا لیا اپنا تینوں میں سجن بنا لیا حضرت ابراہیم علیہ السلام کا تسی قرآن پڑھ کے دیکھ لو سب تو زیادہ ذکر سب تو زیادہ تذکرہ حضرت ابراہیم علیہ السلام کا اللہ پاک نے کیتا ہے جگہ جگہ تے حضرت ابراہیم علیہ السلام کا تذکرہ اللہ پاک نے فرمایا کیوں پریشانیاں دے ویلے ڈرے نہیں ٹینشن نہیں لئی بلکہ توکل تے بھروسہ تے یقین اللہ کی ذات تے کیتا ہے تاں ہی تے صاحب دل بڑی پیاری گل کر گیا آندا کی ہے ابراہیم دا شان سناواں کھول رب دا آخری گل انشاءاللہ بات ختم کر لگیا ہاں اور ابراہیم جا کے ہوشیار ہو کے بیدار ہو کے ذرا میرے کو رکھاں پا کے دیکھیا تے بڑی پیاری گل سنان لگیا ہاں اور ابراہیم دا شان سناواں کھول رب دا قرآن سناواں سچا نبی بن کے آئے سچا نبی بن کے آئے بچ قرآن گوایا میں ابراہیم دے نال سونے اللہ یاریاں لایا میں ابراہیم دے نال سونے اللہ یاریاں لایا میں اور ابراہیم دا شان سناواں کھول رب دا قرآن سناواں سچا نبی بن کے آئے بچ قرآن گوایا میں ابراہیم دے نال سونے اللہ یاریاں لایا میں ابراہیم دے نال سونے اللہ یاریاں لایا نے اور ابراہیم توحید سناوے بتانو مار گراوے ابراہیم توحید سناوے بتانو مار گراوے اللہ دیو دشمنیاں جاوے نالے اگ وچ جانگاں لائیاں نے ابراہیم دے نال سونے اللہ یاریاں لائیاں نے ابراہیم دے نال سونے رب نے یاریاں لائیاں نے اگ دے وچوں کڈ کڈا کے اگ دے وچوں کڈ کڈا کے سب دے سامنے کھلار دیتا ابراہیم نے رب دی خاطر چھڈیا یارو گھر بار دیتا